الرحمن الرحیم دو دن تی نظر بد دے متعلق ذکر کیتا جا رہا سی۔ اج بھی چند چیزاں ذکر کرنیاں نے کہ نظر بد تو بچن واسطے تدبیر کرنا، ایسا طریقہ اختیار کرنا جس دی وجہ تی بندہ حتی الامکان نظر بد تو محفوظ رہ سکے، قرآن و سنت دے مطابق ہے۔ جس وقت حضرت سیدنا یعقوب علی نبینا وعلیہ الصلاۃ والسلام دے 11 بیٹے اپنے بھائی حضرت سیدنا یوسف علی نبینا وعلیہ الصلاۃ والسلام جڑا کہ اس وقت مصر دے حکمران بن چکے سی، انہاں دی ملاقات دے ارادے نال کنعان تو روانہ ہون لگے۔ انہاں 11 بیٹیاں نو حضرت سیدنا یعقوب علی نبینا وعلیہ الصلاۃ والسلام نے الگ الگ دروازیاں تو ملک مصر دے اندر داخل ہونے دی تلقین فرمائی تاکہ انہاں دی تعداد تے باعث کدھرے انہاں نو نظر نہ لگ جائے۔ مثلا 11 بیٹے جا رہے نے، جس وقت بندیاں پتہ چلنا ہے کہ یہ 11 دے 11 بھائی نے، کدھرے انہاں نو نظر نہ لگ جائے، تے آپ نے اپنے بیٹیاں نو جو فرمایا سی، اللہ تبارک و تعالی نے اس گل دا ذکر قرآن حکیم دے اندر کیتا ہے۔ اللہ تبارک و تعالی نے ارشاد فرمایا وقال یا بنی لا تدخلوا من باب واحد وادخلوا من ابواب متفرقہ۔ حضرت یعقوب نے فرمایا اے میرے بیٹو، یا بنیہ، اے میرے بیٹو، لا تدخلوا من باب واحد، ایک دروازے تو داخل نہ ہویا جے، وادخلوا من ابواب متفرقہ، جدا جدا دروازیاں تو ملک مصر دے اندر داخل ہویا جے۔ کیوں؟ علماء فرمانے تاکہ نظر بد تو محفوظ رہ سکو۔ حضرت صدر الافاضل علامہ سید نعیم الدین مراد آبادی رحمۃ اللہ تعالی علیہ، آپ نے انہاں کلمات مبارکہ دے تحت تفسیر کردیاں فرمایا ہے، آپ لکھدے نے پہلی مرتبہ جس وقت مصر دے اندر اے بھائی جا رہے سی، یعنی حضرت سیدنا یعقوب دے بیٹے جڑے سن، پہلی مرتبہ جس وقت مصر گئے نے، اس وقت حضرت یعقوب علیہ الصلاۃ والسلام نے انہوں نے الگ الگ دروازیاں تو جان دا حکم نہیں دیتا سی۔ اس واسطے نہیں دیتا کہ اس وقت انہوں نے جاندا کو نہیں سی کہ 11 دے 11 بھرا نے۔ جس وقت لوگ جان چکے سی کہ 11 دے 11 بھائی نے، دوبارہ جس وقت حضرت سیدنا یعقوب علیہ الصلاۃ والسلام کو اجازت لے کے اپنے بھائی نو جڑے اس وقت مصر دے حکمران بن چکے تھے، حضرت سیدنا یوسف علی نبینا علیہ الصلاۃ والسلام، انہاں دے کول ملاقات دے ارادے نال گئے نے، تے باپ نے پھر تدبیر اختیار فرمائی کہ ہن تانوں لوگ جان چکے نے، تساں ایک باپ دی اولاد ہو، 11 دے 11 بھائی ہو، ہن ایک دروازے چوں داخل نہ ہویا جے بلکہ الگ الگ دروازیاں تو داخل ہویا جے تاکہ نظر بد تو محفوظ رہ سکو۔ جی اسی طرح نظر بد تو حفاظت واسطے دم کروانا، اس دے بارے نبی کریم علیہ الصلاۃ والسلام نے باقاعدہ حکم بھی ارشاد فرمایا ہے۔
حضرت ام المؤمنین سیدہ عائشہ صدیقہ رضی اللہ تعالیٰ عنہ فرمانی ہے، امام بخاری نے صحیح بخاری دے اندر اس نو روایت کیتا ہے۔ آپ فرمانیاں نے امرانی رسول اللہ صلی اللہ علیہ وسلم ان یسترقى من العین، کہ مینوں نبی کریم علیہ الصلاۃ والسلام نے حکم دیتا کہ نظر بد دے توڑ واسطے دم کرایا جائے۔ حکیم الامت مفتی احمد یار نعیمی رحمۃ اللہ علیہ فرماندے نے او دم من ہے جس دم وچ مشرکانہ الفاظ من، البتہ قرآنی آیات اور احادیث والیاں دعاواں دے ذریعے دم کرنا کرانا جائز ہے اور انہاں دی تاثیر یعنی اثر برحق کے۔ حضرت سیدنا عبداللہ بن عمر رضی اللہ تعالیٰ عنہ آپ فرماندے نے کہ نبی کریم صلی اللہ علیہ وآلہ وسلم پریشانی دے وقت پڑھن واسطے اے کلمات سکھایا کردے سی، اعوذ بکلمات اللہ التامۃ من غضبہ وشر عبادہ ومن حمزات الشیاطین وان یحضرون۔ جس وقت نبی کریم علیہ الصلاۃ والسلام نے یہ کلمات سکھائے تو حضرت عبداللہ بن عمر صرف خود نہیں سیکھے، آپ نے یہی کلمات یہی دعا اپنے انہاں بیٹیاں نوں بھی سکھاندے سی جڑے سمجھ بوجھ رکھن لگ پے سن، یعنی بالکل چھوٹے بچے نوں نہیں لیکن جنہوں سمجھ بوجھ ہے سی، حضرت عبداللہ بن عمر اے کلمات اپنے بیٹے اس نوں بھی سکھاندے سی تاکہ او خود انہاں نوں پڑھ کے تے اپنے آپ نوں اللہ دی پناہ وچ دے دین، شیاطین وغیرہ دے شر تو، بندیاں دے شر تو، دیگر معاملات تو۔ اور جڑے نہ سمجھ بچے سی یہ خود یہ کلمات نہیں پڑھ سکتے سی، یہی کلمات لکھ کے حضرت عبداللہ بن عمر رضی اللہ تعالیٰ عنہ انہاں دے گلیاں وچ لٹکا دیندے سی، یعنی تعویذ بنا کے لکھ کے اپنے انہاں بچیاں دے گلیاں وچ لٹکا دیندے سی جڑے یہ نہ سمجھ ہوندے سی، اور جڑے سمجھ بوجھ والے ہوندے سی انہاں نوں باقاعدہ یہ کلمات یاد کرواندے سی، اعوذ بکلمات اللہ التامۃ من غضبہ وشر عبادہ ومن حمزات الشیاطین وان یحضرون۔ یہ کلمات سکھانا یہ باقاعدہ صحابہ کرام علیہم رضوان دا معمول مبارک ہوندا سی، اور نبی کریم علیہ الصلاۃ والسلام آپ نے باقاعدہ حضرت سیدنا انس بن مالک رضی اللہ تعالیٰ عنہ فرماندے نے رخص رسول اللہ صلی اللہ علیہ وسلم فی الرقیۃ من العین والحمۃ والنملۃ، کہ نبی کریم علیہ الصلاۃ والسلام نے نظر بد، ڈنگ اور پھوڑے پھنسیاں تو بچن واسطے باقاعدہ دم درود دی اجازت عطا فرمائی سی۔ حضرت سیدنا ابو سعید خدری رضی اللہ تعالیٰ عنہ آپ فرماندے نے نبی کریم علیہ الصلاۃ والسلام دا معمول مبارک ہوندا سی کہ آپ کان رسول اللہ صلی اللہ علیہ وسلم یتعوذ من الجان وعین الانسان، کہ نبی کریم علیہ الصلاۃ والسلام جنات اور انساناں دی نظر بد تو رب دی پناہ منگدے سی۔ تے نبی کریم علیہ السلام اپنی امت نوں بنیادی طور تے تعلیم دے رہے سی کہ تسی انساناں دی بھی نظر بد تو تے جناں دی بھی نظر بد تو پناہ منگیا جے۔ اور سورہ فلق اور سورہ ناس پہلے میں ذکر کر چکیا ہاں کہ انہاں نوں پڑھن نال بندے دے بڑے معاملات درست رہندے نے۔ حضرت سیدنا ابن عابس جوہنی رضی اللہ تعالیٰ عنہ فرماندے نے کہ مینوں تاجدار رسالت حضور جان جانا خاتم النبیین صلی اللہ علیہ وآلہ وسلم نے ارشاد فرمایا، یا ابن عابس، اے ابن عابس میرے صحابی، الا ادلکا او قال الا اخبرک بافضل ما یتعوذ به المتعوذون، کیا میں تینوں او کلمات نہ دساں جڑے اللہ تبارک و تعالیٰ دی پناہ طلب کرنے سب تو زیادہ افضل نے۔
حضرت ابن عابس جوہنی رضی اللہ تعالیٰ عنہ آپ نے عرض کی تھی یا رسول اللہ کیوں نہیں، ضرور ارشاد فرماؤ۔ نبی کریم علیہ الصلاۃ والسلام نے ارشاد فرمایا پھر پڑھیا کر قل اعوذ برب الفلق و قل اعوذ برب الناس، یعنی اے آخری دووے صورتاں پڑھیا کر، اے او کلمات نے جنہاں نو پڑھن دی برکت نال تو حاسدین دے حسد تو، جنہاں دے شر تو، شیاطین دے شر تو محفوظ رہندا۔ اللہ تبارک و تعالی سانو دین اسلام دا فہم نصیب فرمائے اور اس دے مطابق عمل دی بھی توفیق نصیب فرمائے۔ پہلے بھی میں مسئلہ ذکر کر چکے ہیں، حضرت سیدنا عامر بن ربیہ رضی اللہ تعالیٰ عنہ کو روایت ہے کہ نبی کریم علیہ الصلاۃ والسلام نے ارشاد فرمایا اذا رعا احدکم من نفسہ او مالہ او اخیہ شیئا یعجبہ، جدن تواڈے چ کوئی بندہ اپنی جان، اپنے مال، اپنے بھائی دے اندر کوئی پسندیدہ چیز ویکھے جنوں ویکھ کے بندہ خوش ہوئے، انہوں کرنا کی چاہیے فَلْيَدْعُ بِالْبَرْكَةِ، وہ بندہ برکت دی دعا کرے۔ اگے نبی کریم علیہ السلام فرمایا برکت دی دعا کرنی کیوں جے؟ فَإِنَّ الْعَيْنَ حَقٌّ، کیونکہ نظر بد دا لگنا یقیناً حق ہوندا جے، تو برکت دی دعا کرو گے تو اس تو بچ جاؤ گے۔ اپنی جان یعنی بندے نو اپنے آپ دے اندر کوئی اچھی چیز لگ گئی ہے، ضروری نہیں کہ جسم دے اوپر جو پہنیا گیا ہوئی، مثلا اگر بندے دا کوئی علم تقوی لوکاں دے وچ ظاہر ہو گیا ہے تو بندے نو خوشی تے ہوئی ہے کہ وہ لوکاں نو پتہ لگ گیا جی وہ میرا علم ہے، میرا عمل ہے، تو وہ اس تے بھی رب دی برکت دی دعا، رب دی بارگاہ وچ برکت دی دعا کرے اور استقامت دی دعا کرے اور نظر بد تو حفاظت دی دعا کرے۔ اسی طرح اپنے بیوی بچیاں وچ، اپنے مسلمان بھراواں وچ دیکھدا وے کہ کوئی ایسی چیز ہے جڑی انہوں اچھی لگ گئی ہے تو نال ہی برکت دی دعا کر دے، پھر نظر بد تو بچ جائے گا۔ اللہ تبارک و تعالی سانو دین اسلام دا فہم نصیب فرمائے اور اس دے مطابق عمل دی بھی توفیق نصیب فرمائے۔ وما توفیقی الا باللہ۔